میری۔ جہاں، بیچ میں مت بولیے۔ تم میری۔ جہاں، بیچ میں مت بولیے۔ حرامزادی، چپ کر۔ بک بک بند کرائی۔ کتے کی بچی۔ نہیں، حرامزادی، چپ کر۔ جی، السلام علیکم دوستو، میں ہاں پنجابی پرچار سٹوڈیو توں احمد رضا۔ جیویں ہی مارچ دا مہینہ قریب آیا، اور ایہہ تہانوں پتہ ہی ہووے گا کہ 8 مارچ یعنی کہ اج دا دیہاڑا دنیا بھر دے وچ عورتاں دے، سوانیاں دے عالمی دن دے طور تے منایا جاندا ہے۔ پاکستان دے اندر اک نویں بحث چھڑ پئی، جیہڑے کوئی پچھلے 2-4 سالاں دے وچ جیہڑے اوہناں خواتین نعرے لے کے آئیاں سی، اوہدے تے ڈیبیٹ ہوندی رہی، بالکل ہونی چاہیدی۔ ڈائیلاگ بہتر اک رستہ ہے، گل بات بہتر رستہ ہے۔ لیکن اوہدے دوران جدوں خلیل الرحمن قمر، جیہڑے پاکستان دے اندر اک مشہور ڈرامہ رائٹر ہن، اوہناں دی اور ہیومن رائٹ ایکٹیوسٹ ماروی سرمد دی جیہڑی اک چینل تے اک دوسرے دے نال جیہڑی جھڑپ اسی کہہ سکنے ہاں، اوہ جھڑپ ہوئی۔ اس توں بعد اسی دیکھدے ہاں کہ دونوں دھڑے، لیفٹ the دھڑا اور رائٹ the دھڑا، ایہہ دونوں، جیویں کوئی کہندے نا کہ سائیڈز تے کھلر گئے، اوہ درمیان دے وچ آن دی بجائے اوہ سائیڈاں تے کھلر گئے۔ بالکل اک دوسرے دی کردار کشی ہوندی رہی۔ اوہ نعرے جیہڑے سی، اوہناں نوں نیگیٹو پینٹ کیتا گیا۔ مثال دے طور تے، میرا جسم میری جسم میری۔ جہاں۔ جسم میری۔ جہاں۔ جسم میری۔ جہاں۔ مرضی دا نعرہ، ایہنوں ٹوٹلی فاشی بنا کے پینٹ کیتا گیا۔ ایہہ تے کدی نہیں ہو سکدا نا کہ میرا جسم ہے، ایہدے تے کسے ہور دی مرضی ہووے۔ ہن اوہدے تے ہویا کی کہ جیہڑا پاکستان دی اک زیادہ میجورٹی کلاس سی، اوہناں نے کہیا کہ ایہہ کہہ رہے نیں کہ میرا جسم میری مرضی، ایہدا مطلب ایہہ ہے کہ میرا جسم ہے، میں اس نوں جس طرح چاہواں یوز کراں، میں جیہڑیاں روایات ہن اوہناں توں بغاوت کردے ہاں، میں سرعام اپنے جسم دا جیہڑا ہے مینوں رائٹ ہے اس جسم دا میں جو استعمال کراں۔ لیکن جدوں اسی لیفٹ دے دوستاں نال اسی بیٹھے، لیفٹ دے لوکاں نال گل کیتی، تے اوہناں نے کہیا، ایہہ مطلب اسی تے نہیں دتا۔ گل وی اوہناں دی ٹھیک سی کہ مطلب تے کسے دا کڈھیا ہویا ہے۔ ساڈا مطلب تے ایہہ ہے کہ میرا جسم میری مرضی، ایہہ ہر انسان the basic right ہے کہ اس نوں جس طریقے نال ابیوز کیتا جاندا ہے، اوہدے خلاف اک نعرہ آنا چاہیدا ہے۔ فیر ایہہ نعرہ اک پاکستانی سوسائٹی دے وچ نہیں ہے، ایہہ تے اک انڈین جیہڑی اوتھوں ساڈے کول ویو چلی ہے خواتین دے رائٹس دی، ایہہ تے اوتھوں چلی ہے۔ خیر، اوہدے دوران مختلف لوکاں نے پنجابی پرچار دی رائے جاننا چاہی۔ میرے کچھ دوستاں نے کہیا کہ تسی اس تے پوسٹنگ نہیں کر رہے، ٹویٹر تے کوئی ٹویٹ نہیں کر رہے، کوئی یوٹیوب تے کچھ ویڈیو نہیں پا رہے، کہ تہاڈا مکتبہ فکر کی ہے اس دوران؟ سو میں اوہناں نوں کہیا سی کہ میں اس دن دا انتظار کراں گا، میں 8 مارچ تک۔ سو اج 8 مارچ ہے، ایس ٹائم کوئی ٹائم ہو چکا ہے ٹھیک 4 وجے دا، اور جدوں تک ایہہ ویڈیو تہاڈے کول آئے گی کہ گھنٹہ اس توں اگے گزر چکا ہوئے گا۔ سو تسی دیکھا کہ ایہدے دوران کی فحاشی پھیلی یا نہیں پھیلی، خلیل الرحمن قمر دا جو دعویٰ سی یا جیہڑے ساڈے رائٹ they دوست سی اوہ کنے سچے ہن، لیفٹ they دوست کتنے سچے ہن، ایس ویلے تک تسی سارا اوہ میڈیا تے دیکھ چکے ہو۔ سو سانوں حقیقت پسندی دی نظر نال ساریاں چیزاں نوں ویکھنا چاہیدا ہے۔ کچھ چیزاں ایسیاں ہوندیاں ہن کہ جنہاں نوں سانوں اس ویلے تے چھڈ دینا چاہیدا ہوندا ہے۔ ضروری نہیں ہے کہ ہر معاملے دے وچ دانش جیہڑی ہے اوہ بگھاری جاوے، ہر معاملے دے وچ دانشور بنیا جاوے۔ جس چیز دا آون والے ویلے نے فیصلہ کرنا ہے، اس تے اسی 20 دن پہلے کوئی رائے نہیں دے سکدے۔ سو ساڈی رائے اج اگر تسی لینا چاہو تے اوہ تسی لے سکدے ہو کہ اوہناں خواتین جنہاں تے پوری دنیا دے وچ اوہناں نے اپنے رائٹس واسطے نکلدیاں ہن، اوہدے واسطے اگر پاکستانی خاتون، اک پنجابی خاتون اپنے بیسک رائٹس واسطے نکلدی ہے تے ایہہ اوہدا حق ہے۔ اور اگر اس نوں کوئی نیگیٹو اس نوں کوئی پینٹ کرے گا، اوہ بے شک اوہناں خواتین دے وچوں ہون جیہڑیاں کچھ ایسا کم کرن گیاں جنہاں دی ایتھے روایت اجازت نہیں دیندی، اوہ کس قسم دی ولگیرٹی ہوئے گی جیہڑی سب نوں بری لگے گی، اوہدی بنیاد تے اگر اوہ کوئی خواتین دے رائٹس دی گل کردیاں ہن تے اوہ خواتین دے جیہڑے رائٹس ہے اوہناں دے اک استعمال کرن دی اوہناں دی سازش ہوئے گی یا کوشش ہوئے گی۔ لیکن تسی دیکھا کہ ایہدے وچ اوہ کم نہیں ہویا، کوئی ایسا کم نہیں ہو سکیا جیہدے تے کوئی ساڈا رائٹ the دھڑا اوہ اعتراض کر سکے کہ ایہہ کوئی بہت زیادہ غیر قانونی کم ہے یا ایس چیز دی ساڈی سوسائٹی عادت اس دی اجازت نہیں دیندی۔ ہن سوال ایہہ رہیا کہ کیا عورت نوں اپنے رائٹس واسطے نکلنا چاہیدا ہے یا نہیں نکلنا چاہیدا؟ تے اوہ اوہدا بیسک رائٹ ہے، جیہڑا اوہنوں ساڈا مذہب اسلام وی دیندا ہے، جیہڑا اوہنوں ساڈا قانون وی دیندا ہے۔ سو ایہدے وچ موجودہ گورنمنٹ دے نمائندے ہون یا کوئی باقی رائٹ they دھڑے ہون، اوہناں نوں انھے واہ اس طرح کریٹیسزم نہیں کرنی چاہیدی۔ ایہہ سوسائٹی اگے ودھنی ہے، ایہہ ترقی دے دھارے اگے نکلنے ہن اور اوہناں وچ خواتین the role اک بہت اہم ترین رول ہے۔ ادھ سوانیاں دا ہے، ادھ پاکستان دے وچ بندیاں دا ہے، اور ادھ نوں جدوں تسی ایہہ کہو گے کہ اوہناں دی کوئی آواز نہیں ہے، کوئی کچھ نہیں ہے، تے فیر ایہہ ملک ترقی نہیں کرے گا۔ ترقی دے وچ تہانوں اس ملک دی عورت نوں تسلیم کرنا ہووے گا۔ سو اکھاں کھول کے دیکھو، جتھے کوئی غلط ہے اس نوں غلط کہو، جتھے صحیح ہے اس نوں غلط بنان دی کوشش نہ کرو۔ بہت شکریہ تہاڈا سب۔